اس واسطے میرے بھائیوں میرے برادر قرآن کلام ایسا ہے، قرآن کتاب ایسی ہے، بلکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہو رہا ہے۔ اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ سورہ اعلان فرما دیو دنیا والیاں دے شک شبے ختم ہو جان، اے قرآن میں رب نے نازل فرمایا ہے، آپ یہ دیاں حفاظتہ میں رب العالمین کرن والا وا۔ ہن اگر تاریخ دے اوراق تے صفحات نو پلٹیا جائے، اینو کھنگالیا جائے، کئی ایسے لانتی تے بدبخت پیدا ہوئے ہیں جنہاں نے قرآن اندر تبدیلی کرن دا سوچیا تے قرآن اندر تحریف کرن دا خیال کیتا ہے، قرآن نو نقصان پہنچان دا خیال کیتا ہے۔ اللہ ذل جلال والاکرام نے انہاں لانتیاں تے ظالماں نو عبرت دا نشان بنا کے رکھ دیتا ہے۔ اللہ اور مینوں یاد آیا ایک بہت بڑا عیسائیاں دا پادری ہے، جو دلی دے چوک دے اندر کھڑا ہے، انہیں انجیل ہاتھ وچ پھڑی ہے تے دلی والیاں نو مخاطب ہوندا ہے، آندا مسلمانوں میں انجیل لے کے بازار اندر آ گیا، میرا چیلنج ہے، میرا تانوں چیلنج ہے، اپنی کتاب قرآن لے کے میرے سامنے آ جاؤ، میں اپنی کتاب انجیل نو سمجھنا سچ تے وے حق تے وے، تسی مسلمانوں سمجھتے ہو قرآن حق سچ دے وے، اچھا انج کر لو، میرا تانوں چیلنج کھلے عام چیلنج، اگ دا الاؤ روشن کر لو، میں اپنے انجیل کو اس اگ دی سپرد کر دینا وا، تسی اپنا قرآن اگ وچ سٹو، جیڑا بچ گیا انہوں سمجھ لیا جے، جیڑا محفوظ اگ تو رہ گیا انہوں سمجھ لیا جے، یہ حق تے وے تے دوجا باطل دے وے۔ انہیں چیلنج کر دیتا، دلی دے رہن والے ادو پاکستان تے انڈیا پاکستان موجود نہیں سی، بلکہ اے سارا خطہ ہندوستان دا علاقہ کہلاندا ہے، مسلمان بڑے پریشان ہوئے، بڑے غمزدہ ہوندے نے، تے مسلمان آپس اندر مشورہ کرتے ہیں اور مرد مجاہد شاہ عبد العزیز دہلوی رحمت اللہ علیہ انہاں دے کول چلے جاندے ہیں تے جا کے انہاں دے سامنے مسئلہ پیش کرتے ہیں، آندے نے حضرت عیسائی نے چیلنج کر دیتا ہے، انہیں کہا تہاڈا قرآن جے سچا ہے میرے سامنے لے کے آؤ تے میں اپنے انجیل اگ وچ سٹنا، تسی اپنا قرآن اگ وچ سٹو، جڑا سڑ گیا سمجھ لیا جو باطل ہے، جڑا بچ گیا تے سمجھیا جے حق تے وے۔ حضرت نک وچ داموں نے کر کے رکھ دیتا ہے، جائیے تے کیڑے پاسے جائیے، تے حضرت شاہ صاحب فرماندے نے اچھا انج کرو، مینوں اس عیسائی دے سامنے لے جاؤ، اس پادری دے سامنے لے جاؤ، تے لوگاں دے سامنے سارے بازاروں دے نال گفتگو ہو جاندی ہے۔ اور ایک پاسے عیسائیاں دا پادری انجیل لے کے کھڑا ہے، دوسرے پاسے شاہ عبد العزیز دہلوی رحمت اللہ علیہ تشریف فرمان ہے، آپ فرما دے رہو کی چیلنج کرنا چاہنا ہے، ایک باری میرے سامنے دہرا، ایک باری چیلنج میرے سامنے بیان کر۔ آندا شاہ صاحب گل لے وے میرا چیلنج کھلے عام تے سرے عام ہے، اگر تسی دعوے اندر سچے ہو ساڈا قرآن سچا ہے، میں اپنے دعوے اندر میری انجیل حق تے وے سچ دے وے، تے اسی دوویں کتاباں اگ وچ سٹنے آ، جڑی سڑ جاتی ہے او سمجھ لے کہ اسی باطل تے آ، تے جڑی بچ جائے اگ تو جلن تو سمجھ لیا جے او کتاب حق تے وے۔ تے حضرت شاہ صاحب فرماندے نے، آپ فرماندے نے عیسائیا گل سن لے، پادریا گل سن لے، آنا قرآن اگ وچ سٹو، اسی تے او مسلمان اے برداشت نہیں کر دے، اسی قرآن نو زمین تے رکھ دئیے، قرآن نو زمین تے رکھنا گوارا نہیں کر سکدے، تو آنا اگ وچ سٹ دے، اسی تے او مسلمان اسی قرآن وال کانڈ کر کے بہنا پسند نہیں کر دے، تو چیلنج کرنا پیا قرآن نو اگ وچ سٹ دیو، انج تے نہیں ہو سکدا، قرآن اسی اپنے ہتھی نظر آتش نہیں کر سکدے۔ اج بھی گزشتہ کچھ مہینے پہلا تانوں پتہ ہے ڈنمارک دا ایک چوہا انہیں قرآن نو سارے بازار اندر نظر آتش کیتا ہے، قرآن نو جلایا، رب العالمین نے انہوں عبرت دا نشان بنا کے رکھ دیتا ہے، رب العالمین نے تباہ و برباد کر کے رکھ دیتا ہے، اور مریا تے
تے ذلیل موت اندر شکار ہو کے تے دنیا تو چلا جاندا ہے۔ اور جن نے بھی قرآن دی بے حرمتی کیتی ہے سکھ نال مر بھی سکیا اور مریا تے ذلیل ہو کے مریا رسوا ہو کے مریا۔ حضرت شاہ صاحب فرماندے نے ایسا نہیں ہو سکتا اسی اپنے ہتھاں نال قرآن نو نظر آتش کر دئیے، ایسا نہیں ہو سکتا۔ اوے چیلنج میرا تینوں اے وے اپنی انجیل نو اپنے سینے نال لا لے، میں قرآن نو اپنے سینے نال لا لینا وا تے تو بھی اگ وچ چھال مار تے میں بھی اگ وچ چھال مارنا وا تے پتہ لگدا کون بچدا تے کون ختم ہوندا تے کون مردا تے سڑدا۔ اللہ اللہ عیسائی نسدا ہے پتلی گلیوں نسن دی کوشش کردا ہے۔ یہ ساتھیاں نے پادری نو پھڑ لیا، اندر پادری صاحب گل سن لو چیلنج تے بڑا سامنے واضح وے، قرآن او سینے نہ لا لے نے تے اگ دی طرف جان لگے نے تے تسی انجیل اپنے سینے نہ لا لو، اج اگ وچ چلے جاؤ تے پتہ کی کہن لگا آندا جیڑی دعائی جیڑا مسالہ میں انجیل نو لا کے آیا سا اگر مینوں پتہ ہوندا عبدال شاہ صاحب نے اے گل کر دینی ہے عبدالعزیز نے اوہی مسالہ اوہی دعائی میں اپنے جسم نال بھی مل کے آوندا، اوہی مسالہ میں اپنے جسم نو بھی لا کے آوندا۔ اس واسطے میرے بھائیو میرے برادر قرآن آج بھی روشن ہے تے قرآن قیامت تک روشن رہے گا۔ کیوں؟ اللہ جلال دا قرآن اعلان فرما رہا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اس قرآن نو اللہ نے نازل فرمایا کہ آپ ہی حفاظت کرنے والے نے۔